حضرت جے اللہ تعالیٰ کسی نو علم دے دے تے اس علم نو ڈانگ بنا کے موڈے تے رکھ کے لوکاں دے پیچھے نہیں چڑھ جائیدا۔ اگر کوئی وضو ٹھیک نہیں پیا کردا تے انہوں چڑک دیتا تو وضو کیویں کرنا پیا، تو نماز کس طرح پڑھنا ہے، اوے تو قرآن پاک نہیں صحیح پڑھدا، یہ طریقہ نہیں۔ سمجھان دے واسطے محبت اور اخلاق دا ہونا ضروری ہے۔ علم دے نال اگر حلم نہ ہوئے تے نہ برکت رہندی ہے نہ ہی تاثیر رہندی ہے، تے افراد دی تربیت دے واسطے حکمت دا ہونا ضروری ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک دن ایک نوجوان آیا، آ کے آکھن لگا آقا جی مینوں زنا دی اجازت دیو۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے جدوں او دی زبان وچوں الفاظ سنے غصے اندر آ گئے، چڑکن لگ پے، چپ کران لگ پے۔ آندے ہون کے اللہ دے بندیا جتوں زنا دی اجازت مانگنا پیا ایتھوں لوکی پاک دامنی دے سبق لے کے جاندے نے، جتوں تو خیانت دی اجازت پیا مانگنا ہے ایتھوں لوکی امانت داری سیکھ کے جاندے نے، بے حیائی دی اجازت پہ منگنا ہے ایتھے تے آ کے لوکی حیالے ہو جاندے نے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ نو منع کیتا تے اس نوجوان نو بڑی محبت دے نال فرمایا کہ آجا میرے کول آ کے بہو۔ آپ نے نوجوان نو اپنے کول بٹھایا تے بڑے پیار دے نال آپ نے فرمایا کہ نوجوان مینوں یہ دس جڑے کام دی تو میرے تو اجازت لین آیا ہے کیا اس کام نو تو اپنی بیٹی واسطے پسند کرنا ہے؟ فوراً تڑپ کے کہن لگا آقا جی اللہ تعالیٰ مینوں تواڈے تے قربان کرے، میں تے پسند نہیں کردا۔ آپ نے فرمایا اپنی ماں دے واسطے؟ نہیں آقا جی میں نہیں پسند کردا۔ آپ فرماندے نے لوگ بھی پسند نہیں کرتے، انہاں دی ماں انہاں دی بیٹی دے بارے کوئی ایسا خیال، ایسا رویہ، ایسی نیت رکھے یا ایسا فعل کرے۔ پھر آپ نے پوچھا کہ اگر کوئی تیری بہن، تیری خالہ یا تیری پھپھو دے نال ایسا فعل کرے تینوں پسند ہے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں میں پسند نہیں کرتا۔ آپ فرماندے نے لوکی بھی پسند نہیں کرتے، یعنی جویں تیری عزت ہے ایویں لوکاں دی عزت ہے۔ تے مسلمان وہی ہوندا ہے جڑا کسے دی عزت نو اپنی عزت سمجھے۔ آپ نے فرمایا نا کہ مسلمانوں تواڈے مال، تواڈی جان، تواڈیاں عزتاں ایک دوسرے تے حرام نے، ایک دوسرے دے مال، جان اور عزت دے ول اکھ چک کے بھی نہ ویکھیا جے۔ یہ نوجوان خاموش ہو کے بیٹھا ہے۔ آقا علیہ السلام نے پھر دعا دیتی، فرمایا اللہم اغفر ذنبہ، اللہ اس نوجوان دے گناہ معاف کر دے، وطہر قلبہ، اللہ اے دے دل نو پاک کر دے، ایہو جیاں سوچاں اے دے دل دے وچوں انجی کر دے، وحسن فرجہ، الہی اے دی عزت دی آبرو دی تو حفاظت فرما۔ آقا علیہ السلام دی دعا اور تربیت دا نتیجہ اے نکلیا کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بیان کردے نے کہ اے نوجوان اگر مدینے دی گلی دے وچ کدی ویکھیا ویے تے انہیں نظر کدی بھی زمین تو اتانے کی دی، کسی دے ول انہیں اکھ چک کے ویکھیا بھی نہیں۔